سا سا اندر دم دم اندر اس پیر نو میں سلام آکھاں جنڈا حمد والا جدے ہاتھ ہونا اس بشیر نو میں سلام آکھاں جیڑا کملی اوڑ کے تبلیغ کردہ اس نذیر نو میں سلام آکھاں وَنَعُوذُ بِاللَّهِ مِنْ شُرُورِ أَنفُسِنَا وَمِنْ سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَنْ يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَنْ يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ أَشْهَدُ أَنْ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما
على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي من همزه ونفخه ونفسه أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما عن ابن مسعود رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن أولى الناس بي يوم القيامة أكثرهم علي صلاة ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے جیڑا فعال لما یرید علی کل شیء قدیر علیم بذات الصدور سمیع علیم ذات پاک بے شمار انگنت لا تعداد بے حد و حساب ریت دے ذرات نالوں زیادہ پانی شبنم دے قطرات نالوں زیادہ درود و سلام سید الانبیاء امام الہدا ولی بطہا شمس الزہا خیر الورا ساقی کوثر شافی محشر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا ذات واسطے سامن و حضرات 12 نومبر 2021 دا خطبہ جمعۃ المبارک اور ربیع الثانی 1443 ہجری دا پہلا خطبہ جمعۃ المبارک ہے۔ دعا فرماؤ اللہ رب رحمان ساڑی سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ آج دے نہایت ہی مختصر خطبہ جمعہ دے اندر
درود و سلام دے حوالے نال چند گزارشات و صحباب دے پیش خدمت کرنا چاہنا۔ اللہ رب رحمان نے قرآن پاک دے 22ویں پارے دے چوتھے رکوع دے اندر اور سورہ احزاب دے 7ویں رکوع دے اندر اس امر دا اعلان فرمایا ہے، اے لوگو کائنات اندر زندگی بسر کرنے والو، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، خود میں رب العالمین اور میرے فرشتے سونے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود و سلام پڑھنے ہیں۔ اے ایمان دا دعویٰ کرنے والو، یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما، تسی بھی سونے محبوب دے درود پڑھو، وسلموا تسلیما، اور خوب درود و سلام پڑھو، رج رج کے درود پڑھو۔ سیدنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دی روایت جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد مبارک فرمایا، ان اول الناس بی یوم القیامہ اکثرہم علی الصلاۃ، قیامت والے دن میں اپنے قریب اونا زیادہ لوگانوں دیکھاں گا، قیامت والے دن میں محمد دے قریب او لوگ ہونگے اکثرہم علی الصلاۃ، جیڑے کثرت دے نال میں محمد تے درود پڑھ دینے۔ آپ علیہ السلام دا ارشاد گرامی، قیامت والے دن آپ علیہ السلام دا گوانڈ، آپ دا پڑوس اونا لوگانوں ملے گا جیڑے لوگ آپ علیہ السلام تے کثرت دے نال درود پڑھ دینے، پیار دے نال درود پڑھ دینے، محبت دے نال درود پڑھ دینے۔ اے عمل اتنا عظیم عمل ہے کہ اس جتنا عظیم عمل کائنات دے اندر اور کوئی بھی نہیں۔ آپ علیہ السلام تے درود پاک پڑھنا، دیکھو نا رب العالمین نے قرآن پاک دے اندر بڑے بڑے احکام مسائل بیان فرمائے، نماز دا مسئلہ، زکاة دا مسئلہ، حج دا مسئلہ، عمرے دا مسئلہ، کتے رمضان دے روزے دے مسائل، کتے صدقہ خیرات دے مسائل، ہمسایاں دے مسائل۔ اللہ رب رحمان نے بڑے بڑے عمل بیان فرمائے، بڑے بڑے احکام اور مسائل بیان فرمائے۔ کسے عمل دے اندر رب العالمین نے اس بات دا اعلان نہیں کیتا، اس بات دا اقرار نہیں کیتا کہ اے لوگو کائنات اندر زندگی بسر کرنے والو، میں نماز پڑھنا تسی نماز پڑھو، میں زکاة دینا تسی زکاة دیو، میں حج کرنا تسی حج کرو، میں روزے رکھنا تسی روزے رکھو۔ بڑے بڑے اللہ دے پیارے اور محبوب عمل، کوئی ایسا عمل نہیں کہ جس عمل دے متعلق رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت دے نال
رب کریم نے خود اس بات دا اقرار کیتا ہوئے، اعلان کیتا ہوئے کہ میں بھی اے عمل کرنا، تسی بھی عمل کرو، کوئی ایسا عمل نہیں سوائے ایک عمل دے، او عمل ہے درود و سلام والا، درود پاک والا عمل میرے اور تواڈے مولا کائنات نے اعلان فرمایا ہے۔ اللہ فرماندے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی، اے کائنات دے لوگوں اتنا افضل ترین عمل رب دس رہنے کہ جس عمل نو احکام الحاکمین آپ بھی کر رہنے، رب العالمین اپنے محبوب علیہ السلام تے درود بھیج رہنے، اللہ دے فرشتے پیغمبر علیہ السلام تے درود بھیج رہنے۔ یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ فرمایا کائنات اندر زندگی بسر کرنے والوں، ایمان دا دعویٰ کرنے والوں، اگر تسی نجات چاہندے ہو، اگر تسی دنیا دے اندر کامیابیاں چاہندے ہو، اس کائنات دیاں خوشحالیاں چاہندے ہو، صلو علیہ، میرے محبوب تے تسی درود پڑھیا کرو، وسلموا تسلیما، رج رج کے درود پڑھیا کرو، کثرت دے نال درود پڑھیا کرو، محبت دے نال درود پڑھیا کرو، پیار دے نال درود پڑھیا کرو۔ اللہ اکبر اللہ، جیڑا بندہ اس دنیا دے کائنات دے نظام دے اندر آمنہ دے لال علیہ السلام تے درود پاک پڑھ دے، محبت دے نال پیار دے نال کثرت دے نال درود پڑھ دائے، ترمذی دے اندر روایت موجود ہے، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی نے، کائنات دے امام نبی نے فرمایا ہے، اے بندہ قیامت والے دن میرا گوانڈی ہوئے گا، میرا پڑوسی ہوئے گا، اور یار آج دنیا دے اندر کوئی ہمسایا ایس ایچ او ہوئے، کوئی علاقے دا ایم پی ایم این اے ہوئے، علاقے دا کوئی بہت بڑا معتبر معزز بندہ ہوئے نا، بندہ پھلیا نہیں سماندہ، میرا ہمسایا علاقے دا ایس ایچ او ہے، میرا ہمسایا علاقے دا معتبر بندہ ہے، میرا ہمسایا میرا پڑوسی اس علاقے دا وزیر ہے، میرا ہمسایا بہت بڑا سرمایہ دار ہے، او دی بڑی گل بات ہے۔ اللہ اکبر اللہ، اس بندے دی عظمت دے کیا کہنے، اس بندے دی شان دے کیا کہنے، جنہوں کل قیامت والے دن گوانڈ ملیا تے محمد الرسول اللہ دا ملیا، کائنات دے سردار نبی دا جس بندے نو گوانڈ ملے گا، او دی عظمت دے کیا کہنے ہونگے، او دی شان دے کیا کہنے ہونگے۔ اس واسطے رب العالمین احکم الحاکمین اعلان فرما رہنے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ رب العالمین حکم فرما رہنے درود پاک دا، اللہ اکبر اللہ۔ اور اے بھی بات سمجھو کہ اللہ پاک دا درود کیے، اللہ اکبر اللہ۔ مولانا قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ نے اپنی تفسیر مزری دے اندر رب العالمین دے درود دے بارے دسے ہے، اللہ دا درود کیے، صلاۃ اللہ علیہ ثناؤہ عند
मलाइका रब दा दरूद एवे अल्लाह अपने आसमान दे मुअज़्ज़ज़ नूरानी फरिश्तियां दे सामने अपने महबूब दे तज़किरे करदे ने आका दी शान नूं बयान करदे ने अल्लाहु अकबर अल्लाह ते महबूब दी शान की है आ सारे दा सारा कुरान है कुरान सोने नबी दी शान है मेरा ईमान और मेरा दावा है कि सारे दा सारा कुरान आप अलैहिस्सलातु वस्सलाम दी अज़मत दे अंदर है शान दे अंदर है आप दे मुकाम दे अंदर है सैयदा कायनात सैयदा आयशा सिद्दीका उम्मुल मोमिनीन सैयदा आयशा सिद्दीका ताहिरा मुताहिरा ज़ाकिया मुज़किया मुफस्सरा मुहद्दिसा उम्मती मां सैयदा आयशा रज़ी अल्लाह ताला अन्हा दे कोल आन वाला आया आके सवाल कर दे ऐ अम्मा जान उम्मती मां जी ऐ अम्मी आयशा जी सानू जरा इस बात तो आगाह करो ना आप दा कुरान खुलक की है आप दा अखलाक की है ते मां जी फरमांदियां ने क्या तुसी कुरान नहीं पढ़िया काना खोलो को हुल कुरान ए सारे दा सारा कुरान सोने महबूब दी तारीफ और सिफत आप दा अखलाक इस वास्ते कुरान जेड़ा है आप दी तारीफ अंदर रब्बुल आलमीन दा दरूद सलातुल्लाह अलैहि सलातुल्लाह इंदल मलाइका तो सनाउहु रब अपने महबूब दियां तारीफां करदे ने कुरान दे अंदर रब ने तारीफां की दियां फरमाया व इज़ अख़ज़ल्लाहु मीसाकन नबिय्यीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमतिन सुम्मा जाअकुम रसूलुम मुसद्दिकुल लिमा मअकुम लतुमिनुन्न बिही व लतंसुरुन्नहु काला अकररतुम व अख़ज़तुम अला ज़ालिकुम इसरी कालू अकररना काला फशहदू व अना माकुम मिनश शाहिदीन रब्बुल आलमीन दा दरूद अल्लाह अपने महबूब दियां तारीफां करदे ने अपने महबूब दी शान बयान करदे ने सब फरिश्तियां दे सामने अल्लाहु अकबर अल्लाह कैसा प्यारा अंदाज अल्लाह अहकामुल हाकिमीन दा आवाज आंदी है मौला फरमांदे ने अल्लज़ीना यत्तबिऊन रसूलन नबियल उम्मियल लज़ी यजिदूनहु मकतूबन इंदहुम फित तौराति वल इंजील यामुरुहुम बिल मारूफी व यनहौना अनिल मुनकर सुभान अल्लाह कैसा अंदाज और कैसी मठास है कुरान अंदर सोने महबूब दी तारीफ अंदर मौला फरमाते ने कुल या अय्युहन नास इन्नी रसूलुल्लाह इलैकुम जमिया ते किते अल्लाह फरमाते ने वन नज्म इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम वमा गवा वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयु यूहा रब्बुल आलमीन तारीफां फरमा रहे ने अपने महबूब दियां अपने प्यारे हबीब किबरिया दियां तारीफां अल्लाह अल्लाह रब्बुल आलमीन दा दरूद फरमाया सोनिया अलम नशरह लका सदरक व वज़अना अनका विज़रक अल्लज़ी अनका ज़हरक व रफ़अना लका ज़िक्रक
اے تعریف رب العالمین دا درود اللہ اپنے سونے دیاں تعریفاں کر دینے علم نشرح لک صدرک سونے اسی تیرے سینے نو فراخ فرما دیتا ہے تیرے سینے نو کھول دیتا ہے اللذی انقض ظہرک اسی تیرے بوجھ نو دور کر دیتا ہے فرمایا سونے ورفعنا لک ذکرک اسی تیرے ذکر نو بلند و بالا کر دیتا ہے اللہ دے حبیب پیارے محبوب دا ذکر خیر رب العالمین دا درود اللہ اکبر اللہ ہر جاتے سونے دیاں تعریفاں عرشیاں دے اندر میرے محبوب دا تذکرہ فرشیاں دے اندر میرے آقا دا تذکرہ اور رب العالمین نے وعدہ فرما لیا ہے ورفعنا لک ذکرک سونیا جتھے میرا ذکر ہوئے گا اوتھے تیرا ذکر ہوئے گا نماز اندر اذان اندر اے تکبیر اندر ہر دعا دے اندر جتھے میرا ذکر ہوئے گا اوتھے تیرا ذکر ہوئے گا دنیا دے اندر میرا ذکر تیرا ذکر ہوئے گا قبر دے اندر میرا ذکر تیرا ذکر ہوئے گا حشر دے اندر جتھے میرا ذکر ہوئے گا سونیا اوتھے تیرا بھی ذکر ہوئے گا سونیا مقام محمود تے جتھے میرا ذکر ہوئے گا اوتھے تیرا بھی ذکر ہوئے گا اللہ اکبر اللہ رب العالمین نے حدہ مکا دیتیاں اینا زمین دے فرش دے اتے میرا ذکر ہوئے گا تیرا بھی ذکر ہوئے گا عرش دے اوپر میرا چرچا ہوئے گا تیرا بھی چرچا ہوئے گا ورفعنا لکا ذکرک ورفعنا لکا ذکرک آواز آن دیئے اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمام پڑھنا جہان نے نبیاں تو اچھا پایا شان سلطان نے کر کر پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا بولو بولو صلی اللہ نام محمد والا کال جیٹھار دا نام محمد والا تے افضل تے آلہ جیڑا اے ساری خدائی تھی تھم ہنانا رنام جس دی جدائی تھی کافران بھی بڑیا کلمام دل دی صفائی تھی اسم گرامی جس دا ورد سمسام دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم درود پاک بلند آواز نال پڑھو اس درود فضائل میں دس رہے ہیں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جگہ دے پیر علیہ السلام نے فرمایا ہے آقا فرماندے نے جیڑا میرا امتی جیڑا میرا پیارا تے میرا اللہ ڈلا امتی پیار دے نال محبت دے نال میرے تے ایک دفعہ درود پڑھ دائے صحیح مسلم دے اندر الفاظ موجود نے جگہ دے پیر فرماندے نے من صلی علیہ واحدتن صلی اللہ علیہ عشر صلاة بندہ ایک دفعہ میں محمد درود پڑھ دائے رب العالمین اس بندے تے 10 رحمتاں برسا دین دینے اللہ اکبر اللہ سبحان اللہ میرے پیغمبر دا نام اتنا سونا ہے جدے تے درود پڑھیاں 10 رحمتاں مل جاندیاں نے جگہ دے پیر علیہ السلام دے صحابی حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا ہے من صلی علیہ صلاة واحدتن صلی اللہ
اللہ علیہ عشرن جیڑا بندہ سونے نبی تے ایک دفعہ درود پڑھ دے اللہ او دے تے 10 رحمتاں برسا دین دینے ایک دفعہ درود پڑھے ہے وَحُتَّتْ عَنْهُ خَطِیَّاتٍ 10 خطیات اس بندے دیاں 10 اللہ غلطیاں گناہاں نو معاف کر دین دینے وَرُفِعَتْ لَهُ 10 درجات اس بندے نے ایک دفعہ درود پڑھے ہے اللہ دی طرفوں انہوں 3 انعام مل رہنے اے 10 درجے بلند ہو رہنے 10 گناہ معاف ہو رہنے اور اس بندے دے 10 درجے بلند ہو رہنے اللہ 10 ورائے دیتے رحمتہ نازل فرما رہنے اللہ اکبر اللہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے اے جڑا انسان ہے نا ہر انسان دے اللہ احکم الحاکمین نے نال اے دے نال 2 فرشتے مقرر کر دیتے نے جنہاں نو قرآن کرامن کاتبین آندا ہے کرامن کاتبین یعلمون ما تفعلون جیڑا بھی تسی عمل کر دے ہو جیڑا بھی تسی کام کر دے ہو اچھا برا کر دے ہو نیکی والے فرشتے اچھا عمل لکھ لیں دینے برائی والے فرشتے برے عمل لکھ دینے جدوں کوئی نیکی دا عمل کر دے ادوں نیکی والا فرشتہ لکھ دے تے جدوں بندہ گناہ کر دے اے دے عمل نو گناہ والا فرشتہ لکھ دے نیکی والے کام تے گناہ والا فرشتہ اپنے قلم نو حرکت نہیں دیندا پر درود پاک والا ایسا عظیم عمل ہے نیکی والا فرشتہ بھی اپنے قلم دے نال لکھ دے تے برائی والا فرشتہ گناہ والا فرشتہ بھی اپنے قلم نو حرکت دیندا ہے نیکیاں والا تے اس بندے تے درجات لکھ دے اے تے رحمتاں رب دیاں لکھ دے تے برائی والا فرشتہ جیڑا ہے اے اپنے قلم نو حرکت دیندا ہے تے بندے دے گناہ مٹا دیندا ہے صلی اللہ علیہ وسلم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ آپ بھی اپنے محبوب تے رحمت بیج رہنے اللہ اپنے محبوب تے درود بیج رہنے اور آسمان دے فرشتے بھی فرشتیاں دا درود کیے اللہ اکبر اللہ آقا علیہ السلام تے فرشتے کی میں درود بیج دینے آقا علیہ السلام دے واسطے صلاة اللہ الملائکہ من خطیات رب العالمین دے کولوں فرشتے جڑے نے آپ دے مغفرت دیاں دعاواں اور درجات بلندی دیاں دعاواں کر دینے اللہ اکبر اللہ پڑھیا کرنا درود پاک ہر ویلے پڑھیا کر اٹھ دیاں بیٹھ دیاں پڑھیا کر اپنی غذا بناؤ درود پاک نو اپنے دل دا پیار اور چین تے سکون درود پاک دے نال حاصل کریا کرو اس درود دے اندر رب العالمین نے انیاں برکتاں رکھیاں نے انیاں برکتاں اور شفاواں رکھیاں نے حضرت ابی ابن کعب رضی اللہ تعالی عنہ آئے جگاں دے پیر علیہ السلام دے کول آندے نے سونیا محبوبہ میں پروگرام بنایا ہے کہ میں جدو فارغ وقت اپنا میرا فارغ ٹائم ہوندا ہے نا میں اپنے فارغ وقت دے اندر اللہ دے کولوں دعاواں کریا کراں اللہ دے کولوں گناہاں تو معافیاں منگ لیا کراں اللہ دے کولوں دنیا دیاں فراوانیاں منگ لیا کراں اللہ دے کولوں دیاں رحمتاں دا سوال کریا کراں سونیا مینوں دسو ذرا میں تواڈے تے درود پاک کنا کو پڑھیا کراں آپ علیہ السلام نو حضرت ابی ابن کعب
رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا جی میں کنہ کو درود پڑھا 3 حصے دعا کر کے تے چوتھا حصہ درود پاک پڑھ لواں آپ علیہ السلام فرماندے نے ابئی و ان شیطا جی میں تو مرضی کر لے جس طرح تیرا دل چاہتا ہے و ان زدتا فہو خیر اللہ کا اگر تو درود زیادہ پڑھیں گا تیرے واسطے بہتر ہوئے گا حضرت ابئی فرماندے نے سونیا میں اپنی دعا نو 2 حصے اللہ دے کولوں دعاواں التجاواں کرنا 2 حصے تواڈے تے درود پڑھاں گا آقا فرماندے نے و ان شیطا و ان زدتا فہو خیر اللہ کا اوے ابئی سونیا اس تو بھی زیادہ میرے تے درود پڑھیں تیرے واسطے بہتر ہے آقا جی میں اپنے آخر کر ابئی فرماندے نے سونیا میں اپنی دعا والا ٹائم جیڑا او دے اندر تواڈے تے درود ہی پڑھدا رہاں گا رب کولوں کچھ مانگدا ہی نہیں آقا فرماندے نے اوے سونیا ہاں ہاں تو نتیجے تے پہنچ گئے ہیں اوے او بھئی اگر تو رب دے سامنے میں محمد تے درود پڑھی جائیں گا تے رب تینوں بن منگیاں عطا کیتی جان گے تو میرے تے درود پڑھے گا اللہ تیرے فکر غم دور کر دیں گے تو محمد تے درود پڑھے گا اللہ تیریاں روزیاں اندر برکتاں فرما دیں گے تو میں محمد تے درود پڑھے گا اللہ تیرے گناہاں نو معاف فرما دیں گے اللہ اکبر اللہ سبحان اللہ میرے پیغمبر تے درود پڑھندا اینا مقام ہے بندہ درود پڑھدا جاندا ہے اے دے زندگی دے دنیا دے سارے معاملے حل ہوندے جا رہے نے سبحان اللہ اور بھیجا تیرے تے درود سلام سونے آن پھر محبت نال درود و سلام دی بات ہو جائے ایمان تازہ ہو جائے بھیجا تیرے تے درود سلام سونے آن آیا بن کے تو رب دا انعام سونے آن بھیجا تیرے تے درود سلام سونے آن حسن تیرے دی جگ وچ مثال کوئی نام تیرے جیا سونا لال کوئی نام تو آیا بن کے رب دا انعام سونے آن بھیجا تیرے تے درود سلام سونے آن کہو صلی اللہ علیہ وسلم او پتیاں گلاب کٹ تیرے رخسار تو تیری تشریف ود پھلان دی بہار تو پتیاں گلاب کٹ تیرے رخسار تو تیری تشریف ود پھلان دی بہار تو جگ وچوں خیر الانام سونے آن بھیجا تیرے تے درود سلام سونے آن والضحا چہرہ تے لیل زلفاں سہاندیاں والضحا چہرہ تے لیل زلفاں سہاندیاں سارے جگ نالوں سونے امی عائشہ فرماندیاں سبحان اللہ والضحا چہرہ لیل زلفاں سہاندیاں سارے جگ نالوں سونے امی عائشہ فرماندیاں سونیاں دا بنیا تو امام سونیا بھیجا تیرے تے درود سلام سونیا او سارے جگ نالوں اچھا میرا پیر جے سارے جگ نالوں اچھا ہے مقام میرے پیر دا سونا اخلاق جاندے سینیاں نو چیر دا تے مٹھے شربتوں ود تیرا نام سونیا بھیجا تیرے تے درود سلام سونیا او جگاں دے پیرا جتھے تو جا قدم ٹکانا ہے
ہر جان تے رحمتاں برکتاں بسانائیں او جگ وچوں تیرا اچا مقام سونیا بھیجاں تیرے تے درود سلام سونیا کیوں میں اپنے محبوب تے درود و سلام پڑھنا اوے کسے دی کوئی بندہ تعریف کر دے کسے دی کوئی اچھائی دیکھ دے کسے دی نیکی دیکھ دے کسے دا کوئی اچھا کام دیکھ دے تے او دی تعریف کر دے تے میرے محبوب دا ہر پہلو تعریف والا ہر ادا تعریف والی ہر قول تعریف والا ہر فعل میرے آقا دا تعریف والا ہے آؤ پھر میں اپنے محبوب نو کیوں نہ ہدیہ تبرک درود و سلام پیش کران اور جابر دی ہانڈی ویچ لب جے تو پا دیویں جابر دی ہانڈی ویچ لب جے تو پا دیویں سوا سر دانے آنو ہاتھ جے تو لا دیویں کئی سو فوجیاں لی ہووے کھانا عام سونے بھیجاں تیرے تے درود سلام سونے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی رب آپ اور او دے فرشتے سونے محبوب تے درود پڑھ رہنے اللہ اکبر اللہ جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے دنیا دے کسے بھی خطے تے بیٹھ گئے تسی پاکستان دے اندر درود پڑھ دے ہو تو اڈا درود محمد تک پہنچایا جا رہے ہے کوئی بلال ٹون دے اندر بیٹھ کے درود پڑھ رہے ہے کوئی شیر شاہ کلونی اندر بیٹھ کے درود پڑھ رہے ہے کوئی جناب لاہور دے کسے کونے تے درود پڑھ دے کوئی شرق در غروب دے اندر محبوب تے درود پڑھ دے شمال دے اندر کوئی جنوب دے اندر سونے نبی تے درود پڑھ دے آقا فرمان دینے اِنَّ لِلَّهِ مَلَائِكَةً سَيَّاحِينَ فِي الْأَرْضِ يُبَلِّغُنِي مِنْ أُمَّتِ السَّلَامِ رب العالمین نے اپنے نوری ملائکہ دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے جتھے بھی کوئی بھی میرا امتی میرے تے درود پڑھ دے سلام پڑھ دے فرشتے ایدہ درود و سلام اٹھا کے میں محمد دے روضہ اطہر تے پچا دین دینے سبحان اللہ آؤ رب العالمین نے آپ علیہ السلام تے درود پاک پڑھن دا حکم تے آرڈر فرمایا ہے اور یارو جیڑا بندہ درود نہ پڑھے ایک درود دا ہے منکر او تے بندہ ویسے جہنمی ہے او تے بندہ ویسے لانتی ہے تے ایک بندہ ہے اے درود دا منکر بھی نہیں اے درود نو من دا بھی ہے درود و سلام تے اے دا عقیدہ بھی ہے پر سونے نبی دا نام محمد اے دے سامنے لے آ جاندہ ہے اے درود نہیں پڑھ دا ہے اے جناب گوٹھے چم کے چپ کر کے بیٹھ جاندہ ہے آقا فرمان دینے اوے میرے یارو میرے صحابیوں پتہ ہے تو انو میری امت دے اندر بخیل بندہ کونے اللہ اکبر اللہ تے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آپ دے سامنے بیٹھے نے آقا فرمان دینے تو انو بخیل دسا کونے البخیل اللذی ذکرت اندہو فلم تصلی علیہ او بندہ میری امت دے اندر بخیل ہے جن نے میرا نام سنے ہیں تے میرے نام تے درود نہ پڑھیا تے جیڑا بندہ آقا دے نام تے درود نہیں پڑھ دا اے بخیل بندہ بن گیا ہے تے بخیل دے ہوتے اللہ نے جنت نو حرام کر دیتا ہے پڑھو ہم میرے سونے محمد درود جناب محمد اوہ نام نبی دا سن کر مومن جو ہے نے درود بچان دے تے ملک گرامی ہاں کے اونا دے اے دعا فرمان دے تے
اللہ بخشے جنت تینوں، او درود پڑھن والیا اللہ بخشے جنت تینوں تے نال رسول الہی تے ہوئی دعا منظور ملائکہ وچ دربار الہی تے جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان، اے مردود بندے جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے تے ملک گرامی حق نام دے یہ بدعا فرمان دے اوہ رب نہ بخشے جنت تینوں، اور درود نہ پڑھن والے رب نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاؤں جنت ہویا حرام بخیلان تو کیوں کر جنت جاؤں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد بلند آواز نال چھال لانی چاہیے دیئے جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرمان دینے اوے میرے امتیو اوے کملیو کیوں نہیں جے سونے نبی تے درود پڑھ دے، آقا فرمان دینے جیڑا بندہ میں محمد تے درود پڑھنا بھول گیا او بندہ جنت دا رستہ ہی بھول گیا ہے۔ آقا فرمان دینے من ذکر تو اندہو فخطی الصلاة علیہ خطیع طریق الجنہ، آقا فرمان دینے جس بندے نے میرے تے درود پڑھنا پلا دیتا اس بندے نے صراط مستقیم نو چھڑ دیتا ہے، انہیں جنت دا رستہ چھڑ دیتا ہے۔ اس واسطے میری دعوت میرا پیار اور میں دعوت فکر دینا چاہنا او یارو میرے محبوب دا نام آوینا تے بلند آواز نال پڑھیا کرو محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرمان دینے جیڑا بندہ اے میرے تے درود پڑھ دے صلی اللہ علیہ وسلم، اے مختصر درود محدثین نے امام بہقی رحمت اللہ علیہ نے محدثین دے فضائل لکھ دیاں، امام شافی رحمت اللہ علیہ دا تذکرہ کیتا ہے۔ اللہ اکبر اللہ محدثین دے بارے اہل علم دینے کہ او کوئی عمل نہ بھی کرن پھر بھی انہوں جنت اندر لے کے جان واسطے سونے نبی تے پڑھیا درود ہی کافی ہے۔ امام نے بہقی نے لکھے ہے ابو الحسن حضرت شافی رحمت اللہ علیہ انہوں دی روایت ہے، انہوں نے نا ایک دن خواب دے اندر آپ علیہ السلام دیاں زیارتہ ہوئی، دعا فرماؤ اللہ مینوں توانوں بھی سونے دی خواب اندر زیارت نصیب فرمائے۔ اور سونے نبی تے راج راج درود پڑھو گے اللہ احکم الحاکمین اس کائنات دے اندر خواب دے اندر زیارتہ نصیب فرمان گے، اور کل قیامت والے دن سونے نبی دا گوانڈ بھی ملے گا، جنت اندر آقا دا ساتھ مل جائے گا۔ اللہ اکبر اللہ۔ ابو الحسن شافی رحمت اللہ علیہ خواب دے اندر ویکھے ہے آپ علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے تے ملاقات دے اندر آقا نو پوچھ دینے سونیا امام شافی دے نال کی سلوک کیتا جائے گا، امام شافی دا کی حال ہے؟ آقا فرمان دینے شافی او بندہ ہے، امام شافی او بندہ ہے جنہوں اللہ رب رحمان نے میں محمد دے بار بار درود لکھن دی وجہ تو بار بار حدیث پڑھ دیاں پڑھان دیاں کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھ دیاں لکھ دیاں اینا میرے تے درود پڑھے ہے، اینا درود میرے تے پڑھے ہے، اللہ امام شافی نو بغیر حساب دے جنت عطا فرما دیتی ہے۔
سبحان اللہ سبحان اللہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ کوئی پرچہ لکھ دے، کوئی کاغذ لکھ دے، کوئی درخواست لکھ دے، کوئی اپنی فیل دے اندر کوئی مضمون پیرا لکھ دے، حدیث لکھ دے، میرا نام نامی اس میں گرامی آندہ محمد صلی اللہ علیہ وسلم، اے بندہ نال لکھ دیندہ ہے، سونے نبی دے نال لکھ دیندہ ہے صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے جنی دیرے دے ہاتھ دی لکھی تحریر باقی رہن دیئے صلی اللہ علیہ وسلم، میں محمد تے پڑھیا ہویا درود لکھیا باقی رہندہ ہے۔ آقا فرماندے نے اونی دیر آسمان تے اللہ دی رحمت فرشتے اس بندے واسطے بخشش تے رحمت دیاں دعاواں کر دے رہندے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور میرے ویر میرے برادر جس بندے دے واسطے آسمان دے فرشتے رحمت دیاں دعاواں کرن، جدے واسطے آسمان تے بیٹھ کے فرشتے بخشش دیاں دعاواں کرن، جدی خوشحالی دیاں دعاواں اے آسمان دے فرشتیاں دے منہ اندروں نکل گئیاں، او دیاں تے دنیا دیاں غم خوشیاں جیڑیاں، دنیا دے غم دنیا دیاں پریشانیاں ساریاں اے تے خوشیاں دے اندر رب تبدیل فرما دینگے۔ سبحان اللہ سبحان اللہ۔ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ کہہ دیو سبحان اللہ۔ اے غم درود پاک میرے آقا کائنات اندر آئے نے، درود پڑھے آگے ہے، فرشتے دعاواں کر رہے نے، غمیاں پریشانیاں مک رہیاں نے، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آؤ رل ذکر حبیب کریے، بلندی اتے اپنا نصیب کریے، جنت نو جامن دیاں اے راواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آقا تے درود تے سلام پڑھیے، آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی کعب بن عجرہ رضی اللہ تعالی عنہ میرے آقا دے کولوں سوال کر دینے، درود و سلام کیڑا درود و سلام پڑھنا ہے؟ آپ علیہ السلام دے کولوں کم و پیش 20 دے قریب درود ثابت نے صلی اللہ علیہ وسلم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیتا، اے درود ابراہیم، اللہم صلی وسلم علی نبینا محمد، اللہم صلی علی سیدنا محمد وعلا آل محمد وبارک وسلم۔ اے درود و پاک دیاں مختلف شکلانے حضرت کعب رضی اللہ تعالی عنہ آئے جگاں دے پیر دے کول آکے آندے نے سونیاں کیفا نصلی علیکا، سونیاں کیویں تواڈے تے درود پڑھیا جائے، قد علمنا آقا جی میں جان لیا ہے، کیفا نسلمو کیویں تواڈے تے سلام پڑھنا ہے، اس چیز دا میں نو پتا چل گیا ہے۔ آقا دے سلام کیڑا ہے؟ ہر بندہ نماز اندر پڑھ دے، السلام علیکہ ایوہ النبیو
کہو السلام علیکہ ایوہن نبیو. آپ علیہ السلام تے سلام پڑھیا جا رہے ہیں. اتحیات دے اندر نا اسلام ہے. حضرت کعب ابن عجرہ فرمان دینے سونے قد علمنا کیف نسلمو, میں سلام نو پہچان لے ہے, کیف نسلی علیکہ, سونے تو آڈے تے درود کیویں پڑھیا جائے. آقا فرمان دینے قال قولو اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. اے درود ابراہیمی آپ علیہ السلام نے سکھلایا ہے اپنے صحابانوں. اور یارو شریعت مصطفیٰ دے اندر ہر عمل تے آقا علیہ السلام نے جتھے مور لگائیے اوہی عمل قبول ہوئے گا. رب ارض و سما دی کبریائی دی قسم نے درود بھی اوہی آسمان تے جائے گا جدے تے مور آمنہ دے لال محمد دی ہوئے گی. پاکستان دے درود انڈیا دے درود نہیں چلن گے. آپ علیہ السلام دے صحابہ ابو بکر و عمر دیگر 1.5 لاکھ صحابہ عربی سن, مادری زبان بھی عربی دے ماہر. کسے صحابی نے گھر بیٹھ کے کوئی درود بنایا؟ بولو کوئی درود بنایا نہیں. تے نہ آپ علیہ السلام نے کسے نو آکھیا کہ تسی میرے تے درود گھڑ کے لے آؤ, بلکہ آپ علیہ السلام نے خود درود دس دیتا ہے. اور بہترین افضل ترین درود جیڑا ہے درود ابراہیمی, مختصر مگر جامع درود صلی اللہ علیہ وسلم. اور صلاة و سلام آپ علیہ السلام تے جیڑا بندہ نمازی ہے اپنے تشہد دے اندر سلام پڑھ دے, اس تو علاوہ کوئی سلام نہیں. یا آپ علیہ السلام دے روضہ اطہر تے جا کے بندہ پڑھ دے السلام علیکہ ایوہ النبیو ورحمت اللہ وبرکاتہ. اے درود دی اینی فضیلت ہے, اتنا اس درود دا درجہ ہے. رب کعبہ دی قسم ہے آمنہ دے لال میرے توڑے پیر و مرشد ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے. آقا فرماندے نے لا صلاة لم نصلی, اور لوگوں کسے بندے دی کوئی نماز قبول نہیں ہوندی جنی دیر میں محمد تے بندہ درود نہ پڑھ لوے, اور نہ ہی کسے دی دعا آسمان تے چڑھ دیئے. آقا علیہ السلام نے فرمایا ہے اے جڑی دعا بندہ کر دے زمین آسمان دے درمیان معلق رہندی ہے, لٹکی رہندی ہے, اونی دیر دعا آسمان تے قبولیت دے درجے تے نہیں پہنچ دی جنی دیر تک دعا دے اندر درود ابراہیم نہ پڑھیا جائے, سونے نبی تے درود نہ پڑھیا جائے. ایک بندہ آیا انہیں آکے نا تے جلدی 2 رکعتاں نماز پڑھی یا ویسے بیٹھ کے تے دعا کی تھی اللہم اغفر لی ورحمنی, اللہ میں نو معاف کر دے, میرے حال تے رحم کر دے. آقا فرمان دینے ساتھیا اوے میرے دوستا بڑی جلدی کی تھی دعا دے اندر, سونیا اللہ دی حمد و ثنا بیان کر, اس تو بعد میں محمد تے درود پڑھ تو دعوہو. آقا فرماندے نے پھر دعا کر تو جیب رب کو لو منگ سل تو ہوتا رب رحمان تے نو عطا کر دینگے. آپ علیہ السلام دے سامنے جڑے بندے نے دعا دے اندر درود پاک پڑھے ہے, آقا فرماندے نے اس بندے دی دعا عرش بری تے چڑھ گئی ہے. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. آخر تے 2 محبت دیاں باتاں, سا اندر دم اندر اس پیر نو میں سلام
آکھاں جنڈا حمد والا جدے ہاتھ ہونا اس بشیر نو میں سلام آکھاں جیڑا کملی اوڑ کے تبلیغ کردہ اس نذیر نو میں سلام آکھاں او تاہا یاسین دے شان والا اس مبین نو میں سلام آکھاں مارا کھا کھا دسے رب دے پیغام جنیں اس امین نو میں سلام آکھاں جیڑا ام الکتاب لے آیا جیڑا ام الکتاب نو لے آیا اس سونے یاسین نو میں سلام آکھاں جدا نام لے آن ہون لکھ رحمتان اس کملی والے نو میں سلام آکھاں چمکا ماردہ جس دا حسن پیارا اس وضحا دے مکھڑے نو میں سلام آکھاں نام محمد صلی اللہ نام محمد محبتاں والڑائے اس خلق عظیم نو میں سلام آکھاں ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.